آہ بطخ لبھی جی۔ ٹھیک آ۔ میں تے پیر پور دھون لگ پیا، ابو نکلے باہر، مینوں لگدا ابو تک بھائی لاما دین ای گئے ایہناں دے گھر۔ نیولے نیں اوہ۔ نیولے لگدے۔ خون چوس کے سٹ گیا۔ ہاں جی، السلام علیکم۔ تے چیک کرو جناب، ایہہ چٹی مادی تے دو چوچے، ٹھیک اے جی۔ ایہہ اپنے ماشاءاللہ جا رہے نیں راولپنڈی، ٹھیک اے جی۔ اللہ ایہناں نوں خیر سلامتی لے جاوے۔ بس پیک کرن لگے آں۔ ایہہ ٹوکری اتے جالی لائی تاکہ ہوادار رہوے۔ تے چلے نیں جناب جوڑا چوچیاں دا تے وائٹ مرغی تے چلے نیں راولپنڈی، فیصل آباد توں جناب کارگو آن لگے، ٹھیک اے۔ جے کسے دوست ویر نے لینے ہون تے رابطہ کر لیو، نمبر 0301 5014241۔ پیپر وائٹ مادی جناب، ٹھیک اے، تے مشکے بچے آ۔ ایہہ چلے نیں فیصل آباد توں راولپنڈی۔ لو جی ویرو، بابے ہوراں کول آیا سی تے جوڑا بیوٹی فل جیہیاں بلیاں دا آیا تے میں حالانکہ کدی بلیاں اینیاں جیہڑیاں نیں نا نیڑوں پھڑیاں وی نہیں، جنیاں اج پہلی واری میرے ہتھ چ اٹ رہی، کیونکہ ماشاءاللہ سوہنی بڑی اے۔ اک اکھ دی نیلی تے اک اکھ پیلی اے، وائٹ بلی اے۔ انو اوئے، اوہ بلا آ۔ جے کسے دوست ویر نے لینے ہون تے میرے نال رابطہ کر لیو جناب، تہانوں لے کے بھجوا دیاں گا۔ بڑے پیارے، کسے نے گھر دے وچ جناب ایتھے بلی سوائی تے بابے ہوراں نوں بچے دے کے گئے آ۔ خوبصورت چیز آ، فل لانگ کوٹ دے وچ آ، ہیں، شوق کرنے والیاں آ۔ جے کسے ویر نے جناب عالی لینیاں ہون تے رابطہ کر لیو۔ پوٹی وی ٹرینڈ آ، چاپ چوپ وی نہیں ایداں کردیاں ہیگیاں۔ خوبصورت آ لانگ کوٹ دے وچ۔ یار، رکھا دے، ٹھیک اے، کسے وی موٹر سائیکل۔ لو جی ویرو، پنجرا ہو گیا ساڈا خالی، ٹھیک آ۔ آہ چیک کرو ذرا، اسیں ہن پنجرے نوں لگے آں آباد کرن تاکہ خوبصورت بنے تے خوبصورت نظارہ آوے، ٹھیک اے جی۔ ایہدے وچ جناب اج ساڈے نال شامل خدمت نیں جناب احتشام صاحب، ٹھیک اے جی۔ آہ لو جی، اعلان وی ہو چلا جے، فوتگی وی ہو گئی ایتھے پنڈ، اللہ معافی دے۔ اک اسیں دوا دو کم نبیڑ لئیے، فیر اذاناں شروع ہونے والیاں، اسیں کبوتر شفٹ کر لئیے اندر۔ لو جی، آہ لیا کے ماشاءاللہ اسیں نا ایتھے دو دو کر کے چھڈ دتے آ۔ ہن ایہہ نہیں پتا کیہڑے کیہڑے پھڑ لئے، مینوں تے کتے بچے دے ماں پیو نہ چھڈ آئیے۔ ہن ایہدا غور کراں گے نا، جیہڑا گٹکے گا، مستی کرے گا، پتا لگے گا۔ جوڑا جوڑا ہویا تاں ٹھیک اے، نہ وی ہویا تاں جوڑا جوڑا لگ وی جائے گا۔ فیر پارٹیشناں وچ کر کے نا، آہ ویکھو، تھلے آہ جوڑا تھلے چھڈ دتا۔ ہن وچ ایہناں دے رکھاں گے انڈے واسطے جگہ۔ اک سائیڈ تے ایتھے کولیاں لا دیاں گے لیا کے، پانی والیاں، دانے والیاں۔ ایتھے دانا پانی پایا علیحدہ علیحدہ، ایتھے بچے کڈھنے۔ اوتھے انڈے شنڈے دیندے اک دوسرے دے نا، ضائع کر دیندے، لڑ لڑ کے نا انڈے توڑ دیندے۔ تسیں پچھلے ولاگ چ وی ویکھے ہونے آ۔ ہن علیحدہ علیحدہ جوڑا جوڑا ہوئے گا نا، تاں وی نہیں کہن گے۔ بوتلاں کڈھ لاں گے، ایتھے کولیاں لاواں گے پانی والی، ایتھے کولی فیڈ والی، ایتھے کولی پانی والی، ایتھے فیڈ والی، ٹھیک اے۔ اک آہ تھلے رہے گا، ایتھے اندر ای رہن گے تے ایتھے انڈے بچے کرن گے، پتا وی ہوئے گا ایس جوڑے دے بچے آ۔ حال ویکھ لو کی ہو گیا، اوہ کماد چ وڑیا، ٹھیک آ۔ بطخاں سیگیاں ایتھے نو پانی دے وچ، اک پچھے پھردی سیگی۔ انا للہ و انا الیہ راجعون پڑھدا گیا، کماد چ وڑ گیا سوٹی لے کے، ٹھیک اے۔ سوٹی لے کے کماد چ وڑ گیا تے بھئی آہ بطخ لبھی جی۔ ٹھیک آ، اللہ دے کلام چ پہلے تے گل اے، برکت اینی آ۔ تہاڈی کوئی چیز گم ہو جائے نا، تسیں پڑھنا شروع کر دیو، انا للہ و انا الیہ راجعون۔ اللہ دے حکم نال بھاویں سوئی جنی چیز تہانوں لبھ جائے گی۔ حالانکہ کنا کماد آ، میں صرف ایہہ اوتھوں وڑیا نکر توں، ٹھیک اے، ایہہ جگہ تے آیا جتھے ایہہ والا اچے جیہے گھر دے سامنے، تے ایداں دیکھ رہیا تے سامنے دیکھیا تھلے تے بھائی بطخ پئی تے ایہدا سر ای علیحدہ کیتا ہویا وا۔ پتا نہیں ہن نیولا پے گیا، گدڑ پے گیا، کیہڑی شے پے گئی آ، لبھ گئی آ۔ ٹھیک آ، ایہہ جدوں میں آیا نیانیاں بھجائیاں سی ایتھے، اوہ مینوں آ کے ایڈے ایڈے چھوٹے چھوٹے بچے، ہادی ہادی جیڈے، "ارسلان بھائی، چٹیاں بطخاں تہاڈیاں آ؟" میں کہیا، "ہاں جی، ساڈیاں آ۔" کہندا، "اوہ تے بھجا دتیاں سی پرے نوں، چٹیاں پرے پھردیاں سیگیاں، دوسریاں ایتھے سیگیاں۔ میں ایہناں نوں کہیا ایدھر لے کے آؤ، گھیر کے لیایا، باقی آ گئیاں۔ اک اوتھے پھردی سی، اوہ لے آیا۔ ہن 11 دے وچوں 10 رہ گئیاں نیں تے اک جیہڑی ہیگی آ، اللہ نوں پیاری ہو گئی۔" ہن کی کہوے بندہ بچیاں نوں وی، دسو۔ تے اللہ جانے ہن کسے شے نے پھڑ لئی آ، پھڑی تے ہے کسے شے نے، ظاہری گل آ، ہن کیہڑی شے نے پھڑی۔ جداں سر ایہدا علیحدہ کیتا ہویا نا، تہانوں وکھا تے نہیں سکدا، جداں دا سر علیحدہ کیتا ہویا نا، کھوپڑی والا حصہ تے خون جداں پیتا، مینوں تاں انج لگدا کہ نیولے نیولے نے نا ماری آ۔ تے ویکھو، جاندار شے سی کہ چلو اوہدی آئی سی، اوہ مر گئی۔ صبح دیاں نہیں چھڈیاں ہیگیاں، صبح دیاں اندر، جدنی بارش پئی چھڈی دی نہیں ہیگیاں، اوہ دور چل جاندیاں ایسے کر کے۔ ہن کتے گیٹ کھولیا تے ابو نے چھڈیاں ہونیاں جھٹ کے ایتھے آ۔ تے اوہ 2-4 منٹ، 10 منٹ، ادھے گھنٹے دے وچ ویکھو آہ واقعہ ہو گیا۔ تے باقی کوئی وی چیز تہاڈی وی گم ہو جائے نا، پڑھو انا للہ و انا الیہ راجعون، انشاءاللہ تہاڈی چیز لبھ جائے گی۔ میں مطلب پڑھدا گیا، نکلدا گیا تے میرے اکھاں دے سامنے نظر آ گئی مینوں، اوہ پئی اے۔ تے سیانے کہندے ہوندے آ اک گل کہ گواچے دا صبر نہیں آؤندا، مرے دا صبر آ جاندا۔ تسیں اپنے اکھیں تے مردیاں ویکھ لئی اے نا، صبر آ گیا کہ ہاں بھئی ایہہ مر گئی، کسے شے نے مار دتی، ہو گیا وادھا گھاٹا۔ تے جے چیز گواچ جاوے، اوہ ساری زندگی بندے نوں ارمان رہندا، پتا نہیں کسے نے چوری کر لئی، کسے نے پھڑ لئی۔ سو جیہڑی اے نا تہاڈی زندگی بھر دے وچ تہاڈے دل چوں خیال نہیں جاندے۔ تے ایسے کر کے کسے نے کہیا جی، گواچے دا صبر نہیں ہوندا، مرے دا صبر آ جاندا۔ میں تے پیر پور دھون لگ پیا، ابو نکلے باہر، مینوں لگدا ابو تک بھائی لاما دین ای گئے ایہناں دے گھر، ہے نا؟ ہاں، لگدا تے ایداں ای ترے ترے گلی۔ آہ کالے کالے سوٹ والے نہیں ہیگے؟ ایہہ سیگے جا۔ اک اویس دا بھرا سیگا۔ مینوں پتا۔ دو دوئے سی، ایتھے کھڑے سیگے سارے، تے میں موٹر سائیکل دی بریک لائی تے کہندے اوہ بھائی ایہدے پچھے نوں بھجا دتیاں۔ شامی، تینوں کی لگدا کیہڑی شے نے ماریاں؟ نیولے نے، اوہ نیولے لگدا۔ خون چوس کے سٹ گیا۔ مینوں وی نیولے دا شک پیندا، جداں اوہدی گردن تے سری علیحدہ ہو گئی اے، تہانوں ہن وکھانے والی نہیں ہیگی۔ ابو گئے لاما دین، میں کہیا بندا ساڈی 2000 دی، 2500 دی آنڈے والی بطخ مار دتی۔ دوجی گل ایہہ آ کہ اپنا چلو اوہدی آئی جیہڑی مر گئی ہیگی، اگانہہ توں تاں نا کوئی نقصان کرن گے۔ ہن میں ایہناں نوں جاندے وی نہیں سی ایتھوں باہروں، نیانے ایتھے نا، ایتھے لگے سیگے وٹے وُٹے بنا کے مٹی مارن۔ تے میں منع کیتا، میں کتی چھڈن چلا آں، کتی چھڈن لگا تے تسیں نا نکل جاؤ بھائی۔ فیر گئے آ۔ ہن ابو گئے، ظاہری گل بندا وی حق ایہی اے کہ اوہناں دے گھر جا کے دس کے آئیے پراپر کہ بھائی تہاڈے نیانیاں دی وجہ نال ویکھو ساڈا نقصان ہو گیا۔ ہن جو سی چلو قدرتی سی، اوہدی آئی سیگی، بہرحال ایہہ ہن ایہہ تے نہیں نا ہیگا، ہن ایہہ تے باہر چھڈیاں تے جرم تے نہیں نا کر لیا سی۔ سویر دی اندر تاڑیاں، ہن جھٹ چھڈیاں سیگیاں۔ ایہناں ڈرا کے نا کھیڈ کھیڈ شرارت دے نال اوہ ساریاں چٹیاں جیہڑیاں پچھے بھجا دتیاں سیگیاں۔ اک میں ہن کڈھ کے لیایا، اوہ گارے چ وڑیاں سیگا، اوتھے میں ویڈیو نہیں بنا سکیا کیونکہ تہاڈے سامنے تہانوں پیر وکھائے آ، اوہ چکڑ اینا وا، میں کہیا ویڈیو بناندے جاندے ڈگ نہ پواں۔ فیر میں سوٹی لے کے گیا، بانس دی چمکنی جیہڑی، ایہنوں رکھ رکھ کے نال نال بھائی ٹریا، نال سارا کماد چ پانی لگا۔ لبھ گئی آ، بہرحال جس کنڈیشن چ لبھی آ، بڑا دکھ ہویا من نا۔ ایہہ اوہ آئی سی جیہڑی، مینوں لگدا اوہ جیہڑی آپاں پہلے لئی ہوئی سی۔ بابے کولوں لے کے۔ بڑی بابے کول لئی سیگی پہلے۔ اوہ وے نا، کیونکہ ایہہ تنے صاف ستھریاں جی، ہور اوہ میلی میلی جی سیگی۔ اور ایہہ بطخ گارنٹڈ اوہ آنڈے وی دیندی سیگی، ڈیلی آنڈا دیندی سی اوہ۔ تے گل تے ماڑی کیتی نا ایہناں نے۔ جا شامے توں موٹر سائیکل نوں کک مار، ہو گیا کر یار۔ کجھ دس اوہناں دے گھر آئے آں بھائی کہ مڑ کے نیانے نا اپنے ایہنوں بھیجیو، ٹھیک آ، ایویں نقصان کرن گے تے فائدہ کوئی نہیں ہیگا۔ باقی جیہڑیاں ہیگیاں میں کہیا ٹائمو ٹائم اندر کر لئیے بھائی، اسیں ودھاؤن نوں پھردے آں، ہور گھٹی جاندیاں۔ چلو گھٹنیاں ربو جی، مگر آہ ایتھے لگے سی نیانے نا مٹی دے نال گولے بنا کے تے پانی چ مار کے کھیڈن۔ ایتھے اوہناں نے بھجائیاں آ، اوہ ڈر کے کتے کماد چ وڑیاں تے پرے نیول نول جیہڑا ہیگا وا اوہ راہ لے گیا۔ چلو ساڈا حق بندا سی، اسیں اوہناں نوں دس آئے آں بھائی۔ میں وی چلا گیا کہ چل کے تہاڈے نیانے بھائی نقصان جیہڑا سمجھاؤ اوہناں نوں، کٹاپا شاپا لاؤ، بچے بچے ای آ۔ لے آؤنے مرغیاں وی لے آؤنے، تسیں بطخاں نوں اندر جان دے، مرغیاں وی آ جاندیاں، مرغیاں وی لیانا میں۔ تے حالانکہ اسیں تاں ہن ایہنیاں، جدن دی بارش دی جھڑی لگن لگی اے نا، اودوں دا چھڈی دیاں وی نہیں ہیگا کہ جھڑی دے وچ تہانوں پتا بارش دے وچ جانور پرندہ جیہڑا کتے نہ کتے لک جاندا، تے فیر گدڑ، نیولا، سو چیزاں ہو سکدیاں جیہڑیاں ایہناں نوں نقصان پہنچاوے۔ ہن مرغیاں وی گھیر لئیے، مرغیاں وی واڑیے اندر ذرا۔ ایہہ نویاں مرغیاں جیہڑیاں ماشاءاللہ وی گجھ گئیاں نیں، ٹھیک آ۔ آپے آندیاں مرغے دے نال، باہر پھردیاں تردیاں، پھر تر کے باہر چل جاندیاں اندر۔ ہن ویکھو نا کنا گھاہ چڑھیا ایتھے، نیولے دا کی پتہ لگدا کیہڑی چیز کتھے آ تے کیہڑی نہیں ہیگی۔ جدوں جانور نے اپنی مرضی نال پھرنا وا، فیر اوہنوں کوئی نہیں، اوہنے ہر شے نوں دیکھدیاں اودھر نوں جانا۔ جدوں ڈرا کے مگر چڑھ کے بھجا کے کرنا تے فیر اوہ ڈریا جانور، تہانوں پتہ وا بطخ دا ویسے دل بڑا تھوڑا ہوندا اے، بھیڑا ہرنا، ایہہ بڑی سول ہوندی آ ایس معاملے، گھبرا بڑی چھیتی جاندے ایہہ وی۔ دوسری گل، کیونکہ مرغی اے نا، مرغی کو اڈاری آ، پر وا، مرغی اڈ جاندی آ۔ آہ دیکھو، دوویں نویاں لگیاں پھرن ایتھے۔ مرغی کو اڈاری آ، مرغی اڈاری ماردی اے، مرغی کو سپیڈ آ۔ بطخ وچاری کو نہ بھج ہوندا تے نہ ایہدے کو اڈ ہوندا۔ چلو، جو ہونا سی ہو گیا۔ بہرحال اسیں بھائی ذمہ داری دا مظاہرہ کردے ہوندے گھر تک اطلاع دے دتی اے کہ نیانیاں نوں کہو تہاڈی مہربانی اے، مڑ کے نہ میں ایدھر نوں آؤن تے بہتر ای آ، جے آؤن تے ایہو جیہی شرارت، ایہو جیہا نقصان نہ کرن۔ میں تے نیانیاں دے کر کے، یقین کرو، کتا نہیں چھڈدا نا کہ ساڈے کتے دی وجہ توں کسے دا بچے دا کوئی نقصان نہ ہو جائے یا بچے نہ ڈر جان، تے الٹا ای نیانے ساڈا ای نقصان کر گئے۔ بھائی جے بطخ ہن ایہنوں کتے پاسے لانے آں۔ تے لو جی، ایہہ تے کنفرم آ کہ آہ جیہڑا نیلا آ ایہہ نر وا تے ایہہ پتہ نہیں نر ای آ، نیلا نر وا تے بچہ ایندا ای آ۔ ہن ایہہ نہیں کنفرم کہ مادی وی ایہی اے نال۔ اسیں تے بڑے اندازے نال لائی اے کہ چلو ایہی نہ وی ہوئی تے لگ جائے گی نال۔ اسیں اندازہ ایہہ لایا سیگا کہ مادی ایہی اے۔ باقی ہن لہدا لہدا کر لیا، کوئی ذہن آندا نا، ذہن نوں چیک کرانے آں، پتہ لگ جائے گا۔ جیہڑی مادی یا نر چوگا دیندا نا، تے اوہ جیہڑا فیر ایہنوں اپنا اوہ ایہدے نال چھڈ دیاں گے۔ جوڑا ایتھے رہے گا، باقی سارے کڈھ لینے۔ دیکھو، ایہنے فیر بچے کول چل جانا۔ شک پیندا مینوں کہ مادی ایہہ نہیں ہیگی، اسیں غلطی کر لئی اے بس۔ کیونکہ جنہاں نے چوگا دینا ہوندا نا، اوہناں دے نشان جیہے بن جاندے ہوندے آ۔ ایہناں دے نشان کوئی نہیں اے لگدا، نر تے پکا ایہی آ، مادی دا نہیں کنفرم۔ پانی پا تا تاں اوہ نر وا جیہڑا بیٹھا بچے دے کول نا۔ باقی پتہ لگ جاؤگا، ذہن آندا نا، اوہنوں وکھا لینا، اوہنوں پتہ لگ جاندا جیہڑے چوگا دینے والے آ۔ اودھر چوگا دین دے چکراں تے چوگا والے چڑھے تاں نوں۔ ہاں، ہو گئیاں کہ نہیں؟ لگیاں اچیاں۔ اچیاں وا بیٹا، چھوٹے قد دا ای نقصان آ۔ پر تے میں لے لئیاں۔ ایہہ جامناں اچیاں نہیں لگدیاں ہیگیاں، گل ایہہ تھلے تھلے عوام پہلے توڑ لیندی آ، ایہی وجہ آ۔ دھیان نال، دھیان نال، دھیان نال۔ بعد چ پٹیاں کراندے پھریے۔ پھڑ لیا۔ کیا بات ہے، کیا بات۔ یار، آہ پھڑ۔ کیا بات۔ اوہ دیکھیں، تھلے نہ سٹ دئیں۔ صاف ستھریاں جامناں، اک تاں تھلے ڈگیاں ہوندیاں نا۔ نہیں بابا جی، ایہہ تازہ تازہ ٹٹیاں نیں درختاں دے اتوں۔ ہاں، کیا بات ہے۔ انج بھاویں 200 روپے کلو لبھ جاندیاں، مگر جیہڑیاں توڑ کے تے ایہدے والی چس ہے نا، ایہہ نہیں ہیگی۔ ایہدی چس زیادہ۔ سمجھدے کہ نہیں؟ جی جی۔ چلیے ہن پٹھے لین۔ چلیے۔ آ جاؤ فیر۔ میں کیہا لگدا آہ شامے کبوتری لگدی آ، اوہ پچھلی اوہ لیا کے چھڈیا تے بھائی کبوتر نکلیا گٹکی جاندا۔ ہن چپ ہو گیا، جاں چھڈیا لیا کے گٹکن لگ پیا، کم خراب ہو گیا۔ اسیں بڑے میں تو وڑ گیا۔ اوہنے وی منہ پھلا لیا جے۔ آہ دے۔ ہیں؟ اوہ مستی مار رہی، بھاویں جوڑا ہووے نا۔ اوہ کبوتری ہے نا۔ پر نہیں، اوہ کبوتر بچے تے بیٹھا بھائی۔ اوہ تے کبوتر ہے نا۔ اوہ بچے تے بیٹھا فیر اوہ۔ آہ لے۔ ایہہ نر وا نا، کنفرم ہو گیا۔ اوہ مادی ہن نہیں نا پتہ کہ ایہدے نال دی آ یا دوئی آ، نہیں نا پتہ۔ اوہ نر اٹھیا، دیکھیں، ایہنوں کٹاپا لاؤگا آ کے، دیکھیں۔ دل کرے موڈھیاں والی بھاویں مادی ہووے فیر۔ بلو؟ ہاں۔ ویسے اگے آپاں دیکھیا تے یار بلو سیگا نال۔ آہو، گٹکدا پیا جیہڑا وی چھڈیا جے آپاں۔ ایہہ وی گٹکوگا، دیکھیو۔ جدن دا گھوڑا اللہ نوں پیارا ہویا، میں اج آیا، میں گھوڑے واسطے چری لئی سی، اودوں تھوڑی جیہی میں وڈھی سیگی۔ باقی شامے ہوناں نے میں تسیں وڈھ لو۔ تے شامے ہونی بسم اللہ کر کے جڑے آ دھڑا دھڑ، پنڈ بنائی جا رہے۔ تے میں ایہنوں دس دتی گل کہ کاکا جی، میں نہیں چکنے، ایہہ چکنے شاماں جی تسیں آ۔ یار، روٹی نہیں کھانا؟ یار، روٹی کھانا دے مطلب تے نہیں ہن کہ میں چکاں، میرے تے اگے لت دکھدی، دس۔ لت تے تیری تے ٹیکا لواؤنے جا کے، پٹھے چکاؤنے۔ نہ، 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 نہ بھائیا، توں ٹیکا لوا لاں گے بعد وچ، مگر پٹھے پُٹھے نہیں چکنے۔ موٹر سائیکل میں ایتھے لے آئی، میں کیہا ایتھے رکھ کے لد لویں بھائی، میں اوہ اوتھوں بھجا کے لے جاواں گا باہر۔ ٹھیک ہے، آہ ویکھو پنڈ بھری جاندا چنگی تگڑی کر کے۔ کرو کڈی پنڈ بھر لئی ایہنے۔ ایہہ کہندا ہونا، لو جی، جسلان صاحب نال لے کے گیا نا تے پنڈ شنڈ واہوا بھراں گا تگڑی جیہی کر کے۔ میں کیہا بھراوا توں ای چکنی آ۔ ہن ویکھو جی ساڈا فیصلہ کی ہوندا، نہیں تاں رل مل کے دوویں پھڑ کے موٹر سائیکل تک لے آواں گے۔ چل آیو، آیو چلیے۔ چلیے؟ بنیے؟ وڈھ لے۔ چلو جی۔ لو جی دوستو، اج دے ولاگ دا ایتھے کردے اختتام۔ شام ہو گئی ہے جناب عالی، جا کے ویڈیو وی اپلوڈ کرنی ہے۔ ہن میں کوشش کردا، ویکھو کل وی ولاگ ٹائم نال آ گیا سیگا کہ ٹائمو ٹائم جیہڑی ہے نا ویڈیو اپلوڈ کر دیا کریے۔ آہ ویکھ لو بھائی، اخیری آ کے مینوں ای چکائے پٹھے ایہنے۔ تے ماما تھوڑے وڈھ لیندا۔ اچھا۔ ہاں، ایہنے کیہا جے بندہ ہتھ آیا نا، اگر جانا میں ایہنوں کم نال لے جانا نا۔ اوئے آ کے رکھا تے سہی۔ آ گیا، آ گیا۔ ایدھر دیکھو ذرا، جدن وڈھن آیا تاں ساری ایتھے مٹی سیگی۔ تھوڑا تھوڑا ایدھر نوں۔ کدھر نوں؟ ایدھر نوں لمکا دے، چھوڑ دے۔ ایداں؟ ہاں، چھوڑ دے۔ چلو جی۔ تے میں ای رکھے تے نا فیر، ہیں؟ چل ہن فیر لائک سبسکرائب کرا دے اک واری یار۔ لائک، سبسکرائب، فالو وی ہوندا نا؟ نہیں، توں سبسکرائب تے کمنٹ وی کر دے۔ سبسکرائب تے کمنٹ وی کر دیو یار۔ ٹھیک ہے؟ ٹھیک آ۔ آ ویکھ لا کڈی پنڈ لیاندی چک کے۔ کرن گے کہ نہیں ہن؟ کروگے، میں کیہا وا میں۔ ٹھیک ہو گیا، توں کون آ؟ میں کوئی پتہ نہیں۔ لو جی دوستو، فیر ہن بچے دے کہن تے لائک we کر دیو، سوہنا جیہا کمنٹ وی کریو۔ ملاں گے نیکسٹ ولاگ چ، اپنے ویر ارسلان اجازت دیو۔ اللہ حافظ۔